تکبر دا شمار کبائر دے وچ ہوندا ہے۔ تکبر کرنا کبیرہ گناہ ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن مجید کے اندر متعدد دفعہ اس دی مذمت کی تھی۔ ارشاد باری تعالیٰ ہے سأصرف عن آیاتی الذین یتکبرون فی الارض بغیر الحق، البتہ انہاں لوگاں نو اپنی آیات تو پھیر دیاں گا جڑے زمین تے ناحق تکبر کرتے۔ حضور نبی رحمت صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جس بندے دے دل دے وچ رائی دے دانے دے برابر تکبر ہویا وہ جنت وچ داخل نہیں ہو سکے گا، اور فرمایا کہ جس بندے دے دل دے وچ رائی دے دانے دے برابر بھی ایمان ہویا وہ جہنم وچ نہیں جا سکے گا۔ حضرت سلیمان بن داؤد علیہ نبی علیہ السلام نے ایک دفعہ اپنا لشکر تیار کیتا جس دے وچ درندے پرندے چرندے جانور جن انسان ہر طرح دی مخلوقات آئی۔ آپ اپنے تخت تے جلوہ افروز ہوئے اور تخت اتنی بلندی تک پہنچا کہ آسمان دے فرشتیاں دی تسبیحات سنائی دین لگ پھر یہ تخت تھلے اترا اور اتنا تھلے آ گیا کہ انہاں دے پیر سمندر دے پانی نو چھوون لگ پے۔ تو آواز آئی کہ اے سلیمان اگر تھوڑے کسے ساتھی دے دل دے وچ ذرا برابر بھی تکبر آ جاندا تو میں انہاں نو جتنی بلندی تے لے گیا ہاں انہاں نو اتنی اونچائی تے لے جا کے انہاں نو گہرائی دے وچ ڈیگ دیندا۔ حضور نبی رحمت صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جہنم دے وچوں ایک گردن نکلے گی جس دیاں 2 اکھاں ہون گیاں، 2 کان ہون گے، قوت گویائی رکھنے والی زبان ہوئے گی، اور وہ آکھے گی کہ مینوں 3 شخصاں تے 3 بندیاں تے مسلط کیتا جائے گا۔ پہلا بندہ سرکش اور متکبر، دوسرا بندہ اللہ تبارک و تعالیٰ دے نال کسی نو شریک ٹھہران والا یعنی مشرک، اور تیسرا بندہ مصور تصویر بنانا۔ حضرت سیدنا عیسیٰ علیہ نبی علیہ السلام نے ارشاد فرمایا کہ اس بندے نو بشارت ہوئے کہ جس نو اللہ تبارک و تعالیٰ نے اپنی کتاب دا علم دیتا اور متکبر نہیں۔ اور حقیقت ہے کہ جنہاں لوگوں نو اللہ تبارک و تعالیٰ نے اپنی کتاب دا علم دیتا ہے، میں اپنی زندگی دے وچ انہاں دے وچوں 75% بندیاں نو متکبر ہی پایا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں حضور نبی رحمت صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جڑے لوگ تکبر کردے اللہ تبارک و تعالیٰ قیامت والے دن انہاں نو چونٹیاں دی طرح جسامت عطا کرے گا، یہ لوگاں دے پیراں دے تھلے رگڑیمن گے اور مسلے جان گے، یہ انہاں دی سزا ہوئے گی اللہ تبارک و تعالیٰ جو قیامت والے۔ بعض گناہ ایسے ہیں کہ جنہاں دی سزا وقتی اور موقع دے ملتی ہے، تکبر بھی انہاں گناہوں دے وچ شامل۔ اللہ تبارک و تعالیٰ اس موذی گناہ تو سانو سارے نو محفوظ فرمائے۔ اللہ تبارک و تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے، اور اگر تسی ساڈے چینل نو اجے تک سبسکرائب نہیں کیتا اس نو سبسکرائب کر لو، انشاءاللہ تے تھانوں بہت اچھی ویڈیوز ملدی رہن گیاں۔